یا علی ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکہ یا ابا عبداللہ الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین میں یوں بی پڑھدا جندا نام حسین سکینہ او جڑی مرد دم تئی مینو قسم خدا دی رہی لبھدی پیو دا سینہ آدھا پیا جائے تو بعد بابے دے دا شمر کمینہ او کل سنگت تو آکھا زندان دیتا ہے جے کو شام دے وچا مولا توڑی مکان منظور فرماوے 2 منٹ میرے پاس دیکھ وقت نہیں حسین دی دی سکینہ جڑے نکیاں نکیاں دیاں لے بیٹھے ہو ایڈی نازاں دی پلی ہوئی حسین دی دھی جڈاویں محرم دی رات تو پہلو کڈائی زمین تے ٹر کے نہیں ڈٹھا میرے تے سوال کرو مولا دا ذاکر 4 سال دا بچہ ہمیشہ ٹردا ہے پہلے کیوں نہ ٹردی آئی پاک شبیر دی لارلی تے پیاری دی آئی حسین لاویا جلدی نال علمہ والا چاہ گھلیا علمہ والا لاویا شام دا مہاری چاویا شام دا مہاری لاویا علی اکبر چاویا بھائی جار ڈاوے دی رات ٹری کے ویلے جڑے ماتم دی نیت آئے بیٹھے ہو جنا بابے دے مشورے صحابہ دے نال سن دی رہیے پیو جن جن ویندا نال نال ویندی سیادہ دے سکینہ جا پھپیا دے کول سام پو اگو نکے نکے ہاتھ باد کیا دے بابا مینو تیری ماما دی قسم مینو تیرے سینے دے بغیر نیندر نہیں آندی ہن آپ اندازہ لاؤ جنو پیو دے سینے دے بغیر نیندر نہیں آندی اللہ جانے شام دے زندان چٹاں دے سرانے بنا شرم کیتی بیٹھے ہو مولا توڑی مکان منظور فرماوے کڑیاں پا کے بھائی جان آ گئی ہے شام ایک عورت نو پتہ لگا ہے جو حسین دی دھی آئی ودی ہے ٹردی ہوئی قریب آئی ہے عقل مار کے آدھے سکینہ منوے دسا بابا کڑا دا مارا گئی آئی بی بی آدھے ڈاوی محرم ود جلدی دنال سوال کر کے آدھے سکینہ منوے دسا تیرے کنائی چو خون کیوں ودا وحدہ ہے بی بی آدھے بابے دے قاتل میرے دور لہائے نواز دے میرے کان زخمی ہو گئے آواز آدھے معصومہ دور لہاورنا تک کان زخمی نہیں ہو دے بی بی آدھے روندی گلوا میرے دوران دیا کنڈیاں ملیا رہیا میں غریب دے دور لہے گئے آواز آدھے معصومہ دور لہاورنا تیرے کان زخمی ہو گئے میں نوے نسا تیرے پیران دے وچ ورم کیوں ہے اس لئے میری سائن دی ڈھا نکلی ہے بی بی آدھی ایک منزل تے او میری آنکھ لگ گئی میں قافلے تو رہ گئی او میرے گو لڑکی تے میری آڈوے پھپیاں ہن محملہ تو میں جنو کرا مولا توڑی مکان منظور فرماوے بی بی آدھی ایک من
تے میریاں ڈوئے پھپھیاں ہن معاملہ تو آوازاں دی دور لہاں نال تیرے کان زخمی ہو گئے گھوڑیاں نال بھجدی رہی ہے تیرے پیراں چ ورم آ گئے لیکن مینوں اللہ دے نام تے دسا تیرے رخسارا تے نیلے پیلے داغ کیوں ہے بی بی آدھی او درد جا مینوں شام وچ رواونا محشر دے وچ رواونا ہے آوازاں دے دسا تیرے رخسارا تے نیلے پیلے داغ کیوں ہے بی بی آدھی اکبر دی او جاگیر دے وچ میں کو شمار تماچے مارے